امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ام حبیبہ کے سامنے چار پائی تے بیٹھے نے۔ ام حبیبہ سر دے تر مالش کر رہی ہے۔ تھوڑی دیر گزری، آقا علیہ الصلوۃ والسلام گھر دے اندر تشریف لے آئے۔ میرے پیغمبر نے ویکھیا ام حبیبہ اپنے بھائی دے سر دی مالش پئی کر دی ہے۔ حضور نے خوشی دے اندر جان دے باوجود دیکھن دے باوجود پوچھیا ام حبیبہ کی کری جانی ہے۔ حضرت ام حبیبہ کہندیاں نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا بھائی بڑا پیارا مینوں لگدا ہے، مینوں اس نال بڑی محبت ہے، بچپن تو محبت ہے، یہ میرا بڑا بھائی ہے، اس نے بچپن دے اندر میرا بڑا خیال رکھے ہے، آج میرا بھی دل کرتا ہے کہ میں اس دی خدمت کراں، اور اپنے گھر دے اندر بھی، اپنے باپیاں دے گھر دے اندر بھی میں بڑی خدمت کردی ہوندی ساں، اس واسطے میرا بھائی تھکیا ہاریا آیا ہے، میرا دل کیتا کہ اس دی خدمت کر لواں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، کیوں کرنی ہے خدمت، کیوں کرنی ہے؟ حضرت ام حبیبہ کہندی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں نو اپنے بھائی نال بڑی دلی محبت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا جملہ سنو ایمان والیو، امیر معاویہ دی عظمت نو سنو نال۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ام حبیبہ تو کلی معاویہ نال محبت نہیں کردی، میں اللہ دا رسول تے اللہ دی معاویہ نال محبت۔ قربان جائیے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اور فضائل دے اتوں، توں میں قرآن دا ایک حرف پڑھنے آ، اللہ تینوں تے مینوں ایک حرف دی تلاوت تے 10 نیکیاں عطا کر دے نے۔ امیر معاویہ تیری عظمت تو قربان جائیے، 13 صحابہ کرام دے اندر قرآن لکھن والیاں دے اندر چھٹا نمبر تیرے حصے دے اندر آیا۔ اللہ اکبر کبیرہ، تینوں مینوں قرآن پڑھن دا احساس دے ملیا، قرآن نوں زیارت کرن دا احساس دے ملیا، قرآن نوں دیکھن دا احساس دے ملیا، لیکن امیر معاویہ تیری عظمتاں تے قربان جائیے، تو قرآن نوں پڑھیا وی صحیح تے قرآن نوں اپنے ہتھاں دے نال لکھیا وی صحیح۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے دلارے اور پیارے، حضور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم امیر معاویہ نال محبت کرتے ہیں، اور تواڈا تے میرا ایمان ہے حضور جس نو پسند کرن اسی بھی ایمان والے اس نو پسند کرتے ہیں۔ جدو حضور نے فرما دیتا کہ اللہ تے اللہ دا رسول معاویہ نال محبت کرتے ہیں، پھر دسو ہر ایمان والے دا حق بنتا ہے امیر معاویہ نال محبت کرنا کہ نہیں؟ سواستے محبت معاویہ سنت حضور ہے، محبت معاویہ سنت نبوی ہے، سواستے سنت سمجھ کے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کی ذات پر محبت کرنا تیرے میرے ایمان کا حصہ ہے۔ آقا علیہ السلام اور کتے بہت بڑی بہت دے اندر خدمت دے اندر جملہ عرض کرنا، صحابہ نے اس طرح کیوں محبت